تو آپ کو گھن جلتے ہیں اپنے ایک دوست دو جڑا شاپنگ کرنا کھڑا اتو مال دے پتہ نہیں کیا چیز بائی کرنا کھڑا. What are you buying? The white one. Softener. اے جڑا نا یا softener, the one that you use from my home. Yeah, but why? Yes, this one is softener, conditioner. اے جڑا نا اتھا لفظہ کھڑے کپڑے واسطے softener تے ان دی ہیلپ کرنے کیڑی جگہ تے اے this one milk serum, this one softener, this one. No, where's the something? You want sachets? I don't know here which one is that. Honey is. No, it's this one, hygiene. This one, hygiene expert care milk. Forever young. Milk serum. Guys, here you can see. دیکھ سکتے ہو یہ سافٹنر پین کپڑے واسطے اسا نارملی پاکستان دے وچ صرف یوز کرنے ہیں تے اتھاں جڑا نا یہ چیزاں یوز تھین سافٹنر ہیں ہوں تو ہٹ کے جڑا نا ڈٹرجنٹس ہیں لیکن این شیپ دے وچ تو آپ کو مل دے نہیں تھا این شیپ دے وچ یہ ہم لیکوڈ دی فارم ہے لیکوڈ ان نال تساں جڑا نا کپڑے وغیرہ واش کر سکتے ہیں اپنے خوشبودار لیکوڈس لیکن پاکستان جڑا نا سب کو صرف یوز کرنا پوندے بس بد قسمتی ہے ساری کچھ ایریے دے وچ میرے خیال ملتا اسی لیکوڈ بھی وڈے سٹی دے وچ لیکن جڑے دیہاتی ایریاز ہیں جویں کہ ملتان تھی گیا مظفر گڑھ تھی گیا شاہ جمال تھی گیا یا ایو جے ایرین میدانی خیال کی تھا لیکوڈ ملتا ہوئے صرف تے گزارا کرنا پوندے مارکا ایویں ایک ہے نا ادھر دیکھو مارکا. And how many pieces? I don't know how many pieces. You can look. I think 20. ٹھیک ہے مارکا ساڑھے لائک کوئی حکم ہوئے تو لازمی ساکو دسے سو کمنٹ کرے سو لائک کرے سو شیئر کرے سو مارکا ٹھیک ہے تے اسا مولا ایہوں جیاں بیاں بہت سردے ویڈیو بنا کے اپلوڈ کرے سوں. باقی ساڑھے لائک کوئی ہوئے تھائی لینڈ دے حوالے نال کشا بھی پوچھنی ہوئے تو کو کوئی چیز دے بارے جاننا ہوئے تو ساں بس میسج کرے سو شیئر کرے سو لائک کرے سو میسج مرے سو میسج ٹکے سو تو آپ کو باشو جواب مل سی تو آپ کو ڈیٹیل دے سوں ہر چیز تو آپ کو دسے سوں تھائی لینڈ دے بارے تے اپنا بہت سارا خیال رکھ سو. اللہ حافظ.